روٹی گل وچ پھاہ پاندی اے، روٹی نکرے جا لاندی اے۔ بندے روٹی کی کھانی اے، روٹی بندہ کھا جاندی اے۔ تھانہ ڈی ٹیپ دے علاقے سمندری روڈ تے اک افسوسناک واقعہ پیش آیا، جتھے صرف 50 روپے دی توں تکرار توں اک بندے دی جان لے لئی گئی۔ اک بہاولنگر دے وچوں بندہ چلدا، اوہ فیصل آباد دے ناولٹی پل سمندری روڈ دے لاگے آ کے فروٹ ویچنا شروع کر دیندا۔ دردناک کہانی آ، دردناک طریقے نال سناواں گے۔ صرف روٹی دی خاطر اوہ بندہ ایتھے آندا، ایتھے آ کے فروٹ دی ریڑھی لاندا۔ فروٹ دی ریڑھی توں فروٹ لین واسطے گاہک آندے آ، اوہناں دی آپس دے وچ تلخ کلامی ہو جاندی آ۔ سیباں the rate آ جی 300 روپے، اوہنے کہیا جی میں 250 دینا وا۔ 50واں دی لڑائی توں اسلحہ نکل آندا وا، چلدا وا۔ بندہ 35 سالہ زندگی دی بازی ہار لیندا وا۔ قصور دسنا وا کیہدا وا؟ ساڈے معاشرے دا قصور آ، ساڈے حوصلے دا قصور آ، ساڈے صبر دا قصور آ، کیہڑی شے دا قصور آ کہ اک بندہ روٹی کھان واسطے، روٹی کمان واسطے اپنے دو ننھے بچیاں دے نال، بچی دی عمر 2 سال آ، بچے دی عمر 1 سال آ، اوہناں نوں لے کے پردیس وچ روٹی کمان آندا وا؟ لڑائی کس گل دی اے؟ 50 روپے دی۔ FIR پڑھدے آں، فیر اگے فیصلہ کردے آں کہ ہوندا کی۔ FIR اوہدا کزن آ سعید اکبر، چشتیاں دا رہن والا، بہاولنگر دا۔ ایہہ لکھاندا جی، میرا کزن 1.5 سال پہلے ناولٹی پل تے ریڑھی لان واسطے چشتیاں توں چلیا۔ ایتھے آ کے اوہنے جناب عالی کرائے تے مکان لے لیا، رہن لگ گیا، ریڑھی لان لگ گیا تے فروٹ ویچن لگ گیا۔ 8 وج کے تے 43 منٹاں تے دو بندے آندے آ فروٹ لین واسطے۔ چاچا زاد بھائی دے نال اوہناں دی تلخ کلامی ہوندی آ۔ تلخ کلامی توں بعد اک بندہ جیہڑا وا اسلحہ کڈھ لیندا وا، سدھا فائر ماردا، اوہدے ڈھڈ چ لگدا، آر پار ہو جاندا، ہسپتال جاندا زخمی حالت دے وچ، لیکن جاں بر نہیں ہو سکدا۔ افسوسناک واقعہ سیگا، زندگی دی بازی ہار گیا۔ ایس مرن والے دی ڈیڈ باڈی جیہڑی آ چشتیاں روانہ کر دتی گئی آ، لیکن ساڈے فیصل آبادیاں واسطے، ساڈے معاشرے واسطے، ساڈے صبر واسطے، ساڈے حوصلے واسطے اک تلخ حقیقت ایہہ بندہ چھڈ کے چلا گیا وا۔ فیصلہ جیہڑا وا ساڈی عوام نے کر لینا وا۔ اگر اسیں اس معاملے دے وچ فیصل آباد پولیس دی گل کریے تے رات دی فیصل آباد دی پولیس جیہڑی آ اوہ ایہناں قاتلاں نوں لبھن واسطے لگی ہوئی آ۔ CCTV کیمرے چیک کیتے جا رہے آ تاکہ ملزمان کدھروں آ رہے آ، کدھر نوں جا رہے آ، اوہناں نوں تلاش کر لیا جاوے۔ لیکن انتہائی افسوسناک گل صرف ایہہ آ کہ بندے روٹی واسطے کتھوں آئے آ تے روٹی نے بندہ لے لیا۔ صرف 50 روپے دی لڑائی جیہڑی آ اوہ بندے دی جان لے گئی آ۔ بہت شکریہ۔